انشاءاللہ کوشش کرنی ہے کہ والد دی عظمت دے حوالے نال کچھ ایسی باتاں آپ باپ دی گوش گزار کراں کہ جنہ دے ماں باپ ناراض نے اللہ کرے وہ اج اپنے ماں باپ نو منا لیں، اور حضور دے والدین دا صدقہ اللہ محمد بوٹا کھوکھر صاحب دی قبر منور فرمائے، درجات دی بلندی فرمائے، رب تعالیٰ انہوں نے اپنے محبوب دے قرب وچ قیامت نو جگہ نصیب فرمائے، نبی پاک دی شفاعت کبریٰ نصیب فرمائے۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد، قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، بلند آواز نال پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ، الصلاة والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین۔ قرآن مجید فرقان حمید دی سورۃ البلد دی ابتدائی 3 آیات بینات تلاوت کرنے دا کتاب، ان آیات بینات چا اللہ کریم نے کچھ قسمہ اٹھائیاں، اسی دنیا دار قسم اٹھانی پوے تے اللہ دی قسم اٹھانے ہیں یا کلام اللہ دی قسم اٹھانے ہیں، اسی دنیا دار کسی عام چیز دی قسم نہیں اٹھا دے، تو اسی قسم اٹھائیے تے اللہ یا کلام اللہ دی قسم اٹھانے ہیں، عام چیز دی قسم نہیں اٹھا دے تے جی دی قسم خدا اٹھاوے اس چیز دا مرتبہ دے مقام کتنا بلند ہوئے گا۔ اللہ نے ارشاد فرمایا لا اقسم بهذا البلد، فرمایا میں نے اس شہر مقدس دی قسم ہے، شہر دا نام نہیں لیا۔ علماء دے اندر اختلاف ہے کہ اللہ نے مکہ المکرمہ دی قسم اٹھائی کہ مدینہ المنورہ دی قسم اٹھائی۔ حضرت علامہ شیخ محقق علامہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں کہ جو کہ سورۃ البلد مکہ چ نازل ہوئی، اس واسطے اللہ نے مکہ دی قسم اٹھائی ہے۔ علماء چ اختلاف بنیا کہ مکہ افضل ہے کہ مدینہ افضل ہے، آپ نے فرمایا کہ قسم تے اللہ نے مکہ دی اٹھائی ہے مگر افضل مدینہ ہے۔ پوچھا کہ اگر قسم مکہ المکرمہ دی اٹھائی تے افضل مدینہ کیویں میں؟ آپ نے فرمایا کہ یہ جواب اگلی آیت مبارکہ وچ کہ اللہ دی بارگاہ چ عرض کریے یا اللہ تساں مکے دی قسم کیوں اٹھائی؟ ایتھے بیت اللہ ہے، مسجد حرام ہے، ایتھے لوگاں دا حج ہوندا ہے، ایتھے مینا مزدلفہ عرفات ہے،
یا اللہ اتھے حجر اسود مقام ابراہیم صفا مروہ دیا پہاڑیاں نے اتھے آب زمزم ہر چیز معتبر ہے تے اینا بھی جو کیڑی چیز دی وجہ تو تسی قسم اٹھا رہے ہو اللہ نے فرمایا اینا جو ایک بھی وجہ نہیں کہ جس وجہ تو میں اینا مکہ المکرمہ دیا گلیاں دی قسم اٹھاواں یا اللہ پھر وجہ کی ہے وہ وجہ اگلی آیت مبارک آئے پڑھئے قرآن بھائی اللہ کریم نے رجا فرمایا اِنَّا وَلَا بَيْتِ وَدِيَ لِلنَّاسِ لَلَّذِي بِبَكَّةَ مُبَارَكًا وَهُدًى لِلْعَالَمِينَ پروردگار نے فرمایا میں کعبے دی وجہ تو مکہ دی قسم نہیں اٹھا رہے آؤ عرض کی دی اللہ مقام ابراہیم دی وجہ تو اللہ نے فرمایا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ ابراہیم مُصَلًّى اللہ نے فرمایا مقام ابراہیم دی وجہ تو مکہ دی قسم نہیں اٹھا رہے آؤ عرض کی دی اللہ صفا مروہ دی وجہ تو اللہ فرمایا إِلَّا صَفَا والمروة من شعائر اللہ اللہ نے فرمایا صفا مروہ بھی ہزاراں سال مکے گزر گئے پہلے میں مکے دیا قسمہ نہیں چکیاں عرض کی دیا اللہ ہن کے مکے دیا قسمہ پہ اٹھانا ہے اللہ فرمایا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ فرمایا معاذ دینے والے انہاں گلیاں نے تیریاں تلیاں چملیاں نے قسمہ چکنیاں پہ گئیاں پروردگار نے فرمایا میں مکہ دی قسم سباز چکنا واؤ انہاں گلیاں نے تیریاں تلیاں چملیاں نے نوجوانوں پیرے باؤں نے ادھائی رنگ پیش فرمایا آپ فرما دینے او گلیاں جڑیاں یار دیاں تلیاں چملین او بھی اللہ دی بارگاہ جو معتبر ہو جاندی آؤ او پتھر دے درختہ دیاں چھاواں معتبر ہو جاندی آؤ جنہ چھاواں تھلے کملی والے آرام کر کے جاندے نے نوجوانوں لاہور دے رہنے والے قرب و جوار تو تشریف لے کے آنے والے اگے اللہ نے دو قسمہ ہور اٹھائیاں اللہ فرمایا وَوَالِدٍ وَمَا وَلَدٍ پروردگار نے فرمایا مینوں باپ دی قسم ہے کدھرے فرمایا مینوں مولود دی قسم ہے علماء نے لکھیا کیڑے باپ دی قسم اللہ نے اٹھائی کسے نے فرمایا باب آدم دی قسم اٹھائی کسے نے آکے آدم ثانی حضرت نوح دی قسم اٹھائی کسے نے آکے اللہ نے ابراہیم خلیل اللہ دی قسم اٹھائی کسے مفسر نے فرمایا جویں کائنات دے اندر محمد ورگا پتر کوئی نہیں عبداللہ ورگا باپ کوئی نہیں اللہ نے اپنے محبوب دے باپ دی قسم اٹھائی بعد مفسرین نے فرمایا نانا جویں اللہ نے قسم چک دیا شہر دا نام نہیں لیا اللہ نے کسے باپ دا نام بھی نہیں لیا اللہ نے مطلق فرمایا والد فرمایا منو باپ دی قسم ہے نوجوان لاہور دے رہنے والے الف لام میم دی الف دی چوٹی تو لیں گے والناس دی سین دے گیرے تک سارا قرآن پڑھو اللہ نے قرآن جمع دیاں عظمتاں سے بڑیاں بیان کی دیاں نے اللہ نے قرآن کدرے ماں دی قسم نے اٹھائی جدو چٹی داڑی والے بابے دیواری آئی اللہ نے قرآن فرمایا ووالد فرمایا منو باپ دی قسم ہے اللہ باپ دی قسم چکے دسنا چاہتا ہے اللہ فرماتا لم یلد ولم یولد فرماتا میرا تے باپ کوئی نہیں میں تیرے باپ دی قسم چکے دسنا چاہنا اس بابے دا حیاء کری اس رب بھی حیاء کردہ بابے دا حیاء کری جنہ دے زندہ نے اللہ انہاں دے صلاح سلامت رکھے جنہ دے ٹر گئے انہاں دیا رب قبرہ منور کرے باپ بھائی میں تے تسی تے سارا جگ اللہ دی قسم اٹھاوے تے جنہی اللہ قسم اٹھاوے وہ کتنی عظمت والی شخصیت ہے جنہوں رب فرماوے ووالد اللہ فرما میں نو قسم باپ دی وہ دا اپنا باپ تے کوئی نہیں وہ تیرے تے میرے باپ دی قسم اٹھا رہے اللہ دسنا چاہتا ہے یہ حیاء کریں یہ رب بھی حیاء کر دے میری ملت دے نوجوانوں سنو باپ دی عظمت تسا ماں دی شان بڑی سنی ہے ماں دی ہے بھی بڑی عظمت
جنت ماں دے قدمہ تھلے ہے، توجہ ہے جی، ہے نا جنت ماں دے قدمہ تھلے؟ پر کدے غور کیتا جے نوجوانوں، جیڑی ماں دے قدمہ تھلے میری تو ہاڑی جنت ہے، ساڑی ماں ساری زندگی روٹیاں ساڑے باپ دیاں پکاوے، کپڑے ساڑے باپ دے دھوے، جیڑی مائی دے قدمہ تھلے ساڑی جنت ہے، ساری زندگی ساڑے باپ دی جتی پالش کر کے شرف محسوس کرے۔ تے سچی دس جیدے قدمہ تھلے تیری جنت ہے، جیدہ او ادب کر دیئے او بابے دی کنی کشان ہوئے گی، او جیدیاں ماں بھی نوکریاں کرے۔ تائیوں میرے نبی نے ارشاد فرمایا معراج تو واپس آئے، سید عالم نے فرمایا کہ میں زیادہ عورتاں دوزخ وچ ویکھیاں۔ پوچھا یا رسول اللہ کیڑے جرم دی وجہ تو؟ فرمایا شوہر دی نہ شکری دی وجہ تو۔ میں مقدی مقادم لاہور دے نوجوانوں تو ہاڑی تے میری جنت ماں دے قدمہ تھلے وے، پر ساڑی امی دی جنت ساڑے ابو کھولے۔ او یار میرے نبی دے غلاموں، اپنی جنت ادب کر دیو، اپنی جنت دی جنت بھی ادب کریا کرو۔ آج تے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے، آج ماما روندیاں تے باپ کو لاندے۔ سارے دی گل نہیں کردا، میں انہاں ماپے دی گل کرنا جڑے میرے کو لا کے کہندے نے آسی صاحب کو وظیفہ دسو، کو تعویذ لکھ دیو، میرا پتر مینوں بلاندا نہیں۔ نوجوانوں میں ممبر رسول تے بیٹھا، میری زندگی ہون تک دی گزر گئی سڑکاں تے ساری رات۔ سید عالم صلی اللہ علیہ وسلم دا صدقہ میرے سائیاں دے جوڑیاں دی خیرات ہے کہ میری زندگی سڑکاں تے گزری سرکار دے ذکر واسطے۔ سردیاں دی دھنداں تے رات کو تقریباً 2:30 یا 3 بجے دا ٹائم سی تے میں پروگرام تو کسے تو واپس آیا۔ حضرت صاحب میں اپنے گاؤں والے اس طرح جدو گڈی موڑی نا تے میرے گاؤں دے ایک بابا جی چٹی داڑھی والے بزرگ نے، چاچا بوٹا انہاں دا نام ہے، تے او سڑک تے نہ کھڑے تے مینوں حیرت ہوئی کہ یہ رات اس ویلے کلیاں سڑک تے کیوں کھڑے نے۔ میں گڈی روک کے ڈرائیور نو آکھیا کہ پوچھو چاچا جی نو بلاؤ ذرا آئے، تے میں پوچھا چاچا جی رات نے اس ویلے سڑک تے کھڑے ہو، خیریت کو میرے لائق خدمت ہوئے؟ تے بزرگ نے پتہ جواب کی دیتا، کہہ لگے اسی صاحب وہ اج منڈے نے فیکٹری اوور ٹائم لانا سی نا تے اجے آیا نہیں، تے مینوں نیند نہیں سی آ رہی، تے میں آ کے سڑک تے کھلوتا کہ کتھے گلیاں چ کلا آوے گا، میں سڑک تو جا کے لے آواں۔ اے جڑے باپ نو تو ہوں کر کے بلانا نا، ہوں تو کدے رات لیٹ آوے نا تے ابو نو تیرے باج گرم بستر چ سردیاں دی رات نیند تے نہیں آتی۔ اے جڑی ماں نو کہنا نا ماں چپ کر، تینوں نہیں پتا، مینوں قسم رب محمد دی میں مائی وڈیری دروازے چ بیٹھی ویکھی رات نو، تے میں پوچھا چاچی جی اتنے کیوں بیٹھے ہو؟ تے کہنے لگی حافظ جی منڈا جے کام تو نہیں نہ آیا، تو کام تو لیٹ آوے تے باپ تیری سڑک تے کھلو کے انتظار کرے، تے ماں بوئے چ بیٹھ کے رات نو تیری انتظاراں کرے۔ دوستو باپ نو اکھیاں کٹ کے تو ویکھنا تے ماں نو ہوں کر کے بلانا ہے، انہاں دے کلیجے نہیں پھٹنے تے ہور کی، انہاں نو ہارٹ اٹیک نہیں ہونے تے ہور کی ہونا ہے۔ پتہ ہے نا تینوں کنج پالے ہے، اپنے منہ دے لقمے نکال کے تینوں پالے ہے۔ جدو بازار جاندے سا نا، جدو تو چھوٹا سا تو انہوں نے کہتا سا پاپا شام کو میرے لیے فلان چیز لے کے آنا، کچھ کسی باپ کو سارا بازار پھر کے باپ وہ چیز ڈھونڈ دا کہ میرے پتر نے منگی سی۔ پہ شام نے جدو پیو گھر آؤندے نے نا تے اولاداں باپ دے چہرے وال نہیں ویکھ دیاں، اولاداں باپ دے ہاتھ وال ویکھ دیاں، میرے ابو کی لے کے آئے نے۔ جدو تو جوان تے وڈیرے ہو جاندے نے نا، جدو تو شام نو گھر ہونا نا تے پھر یہ بھی تیرے چہرے نہیں ہاتھ وال ویکھ کے دینا کہ میرا پتر اج میرے لیے کی لے کے آیا ہے، کہ تو بھی اپنے باپ کی اپنے ماں نے کچھ لے کے آئے ہیں۔ میری ملت دے نوجوانوں، آ میں تانوں اج باپ دی شان سرور کائنات دے فرمان کو سناواں۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ماں دے قدماں تھلے جنت ہے۔
تے حضور نے فرمایا صحابہ اس جنت دے 8 دروازے نے جڑی ماں دے قدماں تھلے وے کریم نے فرمایا کسے جنت دا مین گیٹ ویکھنا ہے عرض کی یا رسول اللہ دکھا دیو کونین دے مالک نے فرمایا گھر جا کے باپ دا متھا ویکھ لو تو ہاڈا باپ جنت دا مین گیٹ ہے ماں دے قدمہ تھلے جڑی جنت ہے اس جنت دا مین گیٹ ابو درمیانی دروازہ میرے نبی فرمایا مین گیٹ باپ ہے کہ جنت دیاں کو دیوارہ پھیلان کے نہیں جانا جنت دے دروازے جو گزر کے جانا ہے امام بخاری نے الادب المفرد در جڑی احادیث باپ دی عظمت لکھیاں میں انہاں دا مفہوم سناوا لگا میری ملت اور نوجوانوں کہ ماں دے قدمہ والی جنت چ جانا جے تے سید عالم نے فرمایا باپ والے دروازے دا خیال رکھیا جے اس دروازے چ گزر کے جانا جے ابو والے دروازے دا خیال رکھیو یہ باپ دی عظمت پوچھنیاں کسی اس کو پوچھ جنوں یتیم کہتے تھے کہ سر تو باپ دا سایہ ٹر گیا ہے پوچھو نا باپ دی قدر کی ہوتی ہے میرے کو دوست دا باپ ہو تو یا تے میں فاتحہ پڑھن گیا تے روئی جاوے ماں کہ یا چل چل چپ کر صبر کر کہنے لگا سی صاحب انج لگتا جی میں آسمان تو علاوہ میرے سر تے سایہ ہی کوئی نہیں ایک آسمان دا سایہ رہ گیا میرے سر ہوتے جدو دیا کو ٹر گئے انج لگتا سایہ کوئی نہیں سر ہوتے عربِ کری رحمت اللہ علیہ فرما دے لیں ماں عمرے تے اے ماں پہ آئے مقید آئے پیر مرنے بیڑا بیلا تے باپ مرے محمد بخشا اے مک جاندہ جے میں لاؤ اے باپ مرے تے محمد بخشا اے مک جاندہ جے میں لاؤ ایک دن ابو جاؤں لے میرے نبی دے متھے دے پتھر مارے آؤ نبی کریم دا خون پہ نکل جائے سرکار روندے روندے کعبے سے آگے کعبے بلوے کے میرے آقا روئی جا رہے عرض کی دیا اللہ اج میں اپنے دکھڑے کنوں سناوا اے کعبے والے میں تینوں سناونا آیا انما اشکو بسی و حزنی اللہ نوجوان سارا دن میرے نبی روندے ہیں رہے شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی امیر حمزہ فرما دے رونی کیوں ہے کہنے لگی کعبے کلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پہ روندا سی چاچے نے پوچھیا کیوں روندا ہے کہنے لگی سنیا ابو جہل نے مارے ہیں نالے نوکرانی دے لفظ نکلے کہنے لگی کدیوں دا باپ دا لوگی جی یتیم سمجھ کے نہ مار دے کدے او دی بھی ماں زندہ دی انج کلیاں نکراں چ بہ کے نہ روندا چاچے دا خون کھولے آؤ جاگے ابو جان دے سر چ کمان ماری او دا سر پاڑ کے کعبے چ آ گئے کملی والے نو پھڑ کے سینے نال لایا تے کہن لگے سونیا چپ کر جا میں تیرا بدلہ لے آیا نبی لکھ دے میرے نبی نے چاچے دے بازو چھڑاؤں دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے میری بھی ماں زندہ دی میں انج کلیاں نکراں چ بہ کے نہ روندا اج کدے میرا بھی باپ زندہ ہوندا لوکی مینوں یتیم سمجھ کے نہ مار دے پر میں کی کراں اج میری ماں بھی کوئی نہیں اج میرا باپ بھی کوئی نہیں تے باپ مرے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ نوجوانوں میرے آقا علیہ السلام نے فرمایا جیڑا میرے امت نوجوان سویرے اٹھ کے باپ دا چہرہ وے کے مسکرا دے وے میں اس نوجوان دی گل نہیں کردا جڑا ساری رات نوجواناں نال ہسدا کھیڑدا تے یاراں نال ہوٹلی کردا ساری رات سڑکاں تے گزار کے شام ویلے گھرے آوے تے ماں بلاوے بولئی نا او جڑا باپ دے اگے اکھیاں کڈ کے ویکھدا اے میں او دی گل نہیں کردا
میرے نبی نے فرمایا جڑا باپ نو ویکھے تے اپنے ابو ول ویکھ کے مسکراؤ دے وے، ابو ول ویکھ کے متھے پیوڑی بھی نہ ہو پاوے، اپنے باپ ول ویکھ کے غصہ بھی نہ کرے، اپنے باپ نو حقیر بھی نہ جانے۔ فرمایا بس باپ دا چہرہ ویکھے تے چہرہ ویکھ کے مسکرا دے وے، اللہ دے نام اعمال دے اندر ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب لکھ دے۔ جڑا باپ نو ویکھے اس سال جدو حج کر کے حاجی آون گے تے لاہور ایئرپورٹ تے ٹر جا جاندے تے حاجی صاحب نو پوچھیا جی حاجی صاحب لکھ روپے لگا کے حج کر آئے ہو، عمل لگیا سعودی عرب والے جڑا تہانوں گارنٹی تے سرٹیفکیٹ تے تہانوں کارڈ دیتا ہے نا کہ جاؤ حاجی صاحب تہاڈا حج قبول ہو گیا، حاجی صاحب وہ کارڈ تے وکھاؤ۔ حاجی صاحب کہن گے کوئی گارنٹی نہیں، حج کر آیا پتہ نہیں قبول ہے کہ نہیں۔ لاہور تے نوجوانوں کعبے گیا حج ہورے قبول ہوئے کہ نہ ہوئے۔ مدینے دے والی فرمایا آجا محمد تو گارنٹی لے لے، فرمایا سویرے اٹھ کے ابو نو ویکھ کے مسکرا پیا کر، رب قبول حج دا ثواب عطا کرے گا۔ ادھروں آواز آئی کملی والے جڑا روز ابو نو 2 باری ویکھے، میرے کریم نے فرمایا 2 حجاں دا ثواب۔ ادھروں آواز آئی یا رسول اللہ جڑا ابو نو روز 3 باری ویکھے، میرے آقا فرمایا 3 حجاں دا ثواب۔ اور پچھوں آواز آئی یا رسول اللہ جڑا ابو نو روز 4 باری ویکھے، سید عالم اشارہ کر کے فرمایا کہ 3 تے 4 دی گنتی جو پہ گئے ہو، میرے رب دے گھر کوئی گھاٹا ہے؟ فرمایا روز ابو نو 100 باری ویکھیا کر، رب 100 حج دے ثواب عطا کرے گا۔ تیرا کعبہ قبلہ حج تیرے گھر دے اندر، تیرے بیڑے دے اندر، کعبے گیا ہو رہے حج قبول ہوئے نہ ہوئے۔ ماں دے قدم چوم دے ابو دے ہاتھ بھی چومیا کرو، ہاتھ چومیا کرو، سا ہاتھ دے جڑے چھالے بڑھ جاتا نا تیرے واسطے سارا دن مزدوری کر کر کے۔ کدے سعودی عرب جا کے بیکھو آؤ 10ویں 15ویں منزل تے باپ عرب دی گرمی وچ تہاڈے واسطے دہاڑی لگا کے نا پیسے پتہ کیوں بھیج دے تے میں تے گرمی چ رواں، پر پاکستان میرے پتر نو کدھر گرمی نہ لگے، میرا پتر اے سی والے کمرے چ پہ کے پڑھے، میرے پتر نو گرمی نہ لگے۔ ساری عمر جڑا بابا پردیس تیرے واسطے گزار ہوندا ہے، اپنی ذات لئی نہیں تہاڈے واسطے گزار کے آ گئے۔ سنو میرے نبی دا فرمان، اتنے بڑے پڑھے لکھے نوجوانوں دے اجتماع میں عرض کرنا میری ملت دے نوجوانوں تہاڈے کول کوئی گارنٹی ہے کہ رب راضی ہے کہ ناراض ہے کوئی گارنٹی؟ کوئی گارنٹی نہیں، کسی کول کوئی سرٹیفکیٹ نہیں میرا رب راضی ہے کہ ناراض ہے۔ پر مدینے دے والی نے ایک پیمانہ دیتا ہے کہ چیک کرنا ہوئے نا کہ میرا رب راضی ہے کہ ناراض ہے۔ حضور نے فرمایا سویرے اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھیا کر، یہ ابو راضی ہے سمجھی خدا راضی۔ ویسے تھے سبحان اللہ کیا نہیں بنتی سی، ماں دی شان سنن والے ہو تے گڈیاں تے لکھن والے ہو، یہ سب میری ماں کی دعا ہے۔ اس ویلے تو ابو دا خیال نہیں نہ ہوتا جڑے محنت کر کے باپ نے تینوں پالے، کوٹھی بنا کے لکھ دے دیو میری ماں کی دعا ہے، لکھو لکھ بار لکھو، پر ابو دی توہین تے نہ کرو، ابو نال زیادتی تے نہ کرو۔ اس باپ نے تیرے واسطے دعاواں نہیں کی دیا، اس باپ نے خون پسینے دی کمائی کھلا کے تیرے دل جبان کیتا ہے، کیا اس باپ نے دعا نہیں کی تھی کہ یا اللہ میرے پتر نو کار بھی دیویں تے کوٹھی بھی دیویں؟ انہوں کیوں بھول جاتے ہو؟ باپ ایسا مظلوم ہے، نہ تو شعراء نے ادھے تے کلام لکھیا کہ اسی شاعری باپ تے لکھی، ماں تے لکھی، سٹوریاں لکھن والے لکھیاں تے ماں تے لکھیاں، باپ تے کسے لکھی نہ، مظلوم ہے نہ باپ بیچارہ۔ تے باپ بھی اسے گل تے راضی ہوندا ہے کہ چلو میرے پتر خوش نے، ماں دے نال خوش رہن۔ ماں دا کام ہے اپنی اولاد نو باپ دا ادب سکھانا۔ نہیں تے یاد ہے او جڑی مکے دے پہاڑ دے صفا مروا دیاں دوڑاں بھی ایک مائی لگاندی سی جہدا نام ہاجرہ ہے۔ او جڑا نکے جی اسماعیل نو کھوچ لے کے بیٹھی سی، ابراہیم تے پتر پہاڑا چھوڑ کے چلے گئے نا ملک شام، تے ماں نے پہاڑا چ بیٹھ کے اسماعیل پالیا،
جوان ہوئے تھے ابو جی ایک دن آ کے پتر نو کہنے لگے پتر میں تینوں ذبح کرنا آیا میرے اللہ نے میرے خواب وچ آکھیا میں تینوں ذبح کراں جے ہوندا اج دا پتر تے کہندا ابو جی جدوں میں پیدا ہویا تے میری امی نو چھڈ کے تے پہاڑاں چ ٹر گئے اج میری ماں نے ایڈے دکھاں نہ پالے جوان ہویا تے ذبح کرو تسی آ گئے ہو میری ماں دا حق ہے میرے تے پر ماں والے پتر نے اے انج ویکھیا تے ماں کہیا پترا اج ماں دی لاج رکھنی آ اج پتہ لگنا ہی ماں دیاں تربیتاں کہ ماں پتر نو اندر لے گئی تے نالے کپڑے پاوے نالے سرمے لگاوے نالے تیل لگا کے کنگھی کرے تے نالے چم چم آکھے پترا ابو گلے تے چھری بھی پھیر دین تے سی نہ کری ہوئے میرے پترا رنڈی تک دنیا تک لوگاں نے آکھنا خون چنگا سی دودھ پیڑا سی ماں دے دودھ نو لیک نہ لامی اج ماں دیاں تربیتاں دا پتہ لگنا ہی پھر کائنات دی نگاہ نے ویکھیا نا کہ پتر دے سینے تے گوڈا رکھ کے باپ نے چھری پھیر دیتی پتر سینے کی تھی کیوں ماں سکھایا سی باپ دادا ماں سکھایا سی ایویں نہیں اقبال نے فرمایا یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی رضا الرب فی رضا الوالد میرے نبی فرمایا باپ دی رضا وچ خدا دی رضا ہے وسخط الرب فی سخط الوالد میرے نبی فرمایا باپ دی ناراضگی چ خدا دی ناراضگی ہے سویرے اٹھ کے باپ نو ویکھیا کر کہ ابو راضی نے سمجھی خدا راضی ہے کہ ابو ناراض نے سمجھی اج تیرا خدا ناراض ہے کوئی نچوڑ کر دیتے باپ راضی تے خدا راضی نوجوان آ گیا میرے نبی دی بارگاہ میں تے آکے عرض کر دے کملی والے ذرا میرے ابو نو بلا کے سمجھاؤ نا میرے کریم نے بچے والے ویکھ کے فرمایا بیٹا گل کی کہنے لگا ابو جی دا مقدمہ تے میں شکایت لے کے آیا لاہور دے نوجوان ہیں جو میرے نبی نوجوان والے حیرت دی نگاہ نال ویکھیا ابو دی شکایت وہ بھی نبی دی عدالت ہے باپ کی شکایت پر میرے نبی عدل تے انصاف والے نبی نے حضور فرمایا بیٹا گل کی ہے عرض کرتے یا رسول اللہ میرے ابو نے بلا کے سمجھاؤ میرے ابا جی زیادتی کر رہے ہیں فرمایا بیٹا کی زیادتی ہو رہی عرض کرتے کملی والے میں ہوں جوان ہاں میری شادی ہوگی میرے بچے بھی نے تے میرے ابو جی میں جدو تنخواہ لے کے آنا نا تے میرے پیسے رکھ لیں دے تے میری اب کے ضروریات نے تو ذرا میرے ابو نو بلاؤ نا کون ہے والی فرما کوئی ہے جڑا اندے باپ نو جانتا ہوئے اس صحابی عرض کیتی یا رسول اللہ میں اندے ابو نو جاننا حضور فرمایا بابے نو بلا کے لے آؤ پیغام پہنچیا نا جدو بابے نو وہ بابا بڑا وڈیرا ہو گیا تے قبر چھک گئی سی کسے جا کے آکھیا تینو کملی والے پہ بلا کے لے وہ بابا جے دیکھو اٹھیا بھی نہیں جاتا بابا لاٹھی پکڑ کے اٹھیا تے کمر جھکی اکھاں وچ اتھرو آ گئے تے رو رو کے مدینے دی گلیاں چ آوے تے آکھے لوگو او مینوں کملی والے بلایا جے لوگو مینوں کملی والے بلایا جے اوے اج 1500 سال بعد جدا عمرے دا ٹکٹ نکل آوے او لڈیاں پاندا مینوں کملی والے بلایا تے جنوں مدینے دی نگری چ کوئی آکھے چل تینوں حضور پہ بلا دے او اپنے مقدراں تے کنا کو ناد کرے بابا ٹریا میرے نبی دے بوے ول نالے روندا آوے تے نالے آکھے نہ راواں تو صدقے ہی جاواں کہ نہ راواں تو میرے مالی دا پیغام آئے تینوں تے رب عرشاں تے بلا کے ویکھے کہ تو مینوں پیا بلانا بابا اپنے مقدراں تے ناز کردا میرے نبی دے بوے تے آیا جدو آیا نا دروازے چ صحابہ دا اجتماع تے نوجوانوں دا پتر بھی کھڑے بابا میرے نبی قریب آیا ہاتھ جوڑ کے کہنے لگا کملی والیا میرے بڑے بھاگ چنگے سنے تو مینوں بلایا ہے نوجوانوں میرے نبی نے بابے نو قریب کیتا حضور نے فرمایا بابا اے نوجوان تیرا کی لگدا ہے او نوجوانوں کلیجہ پھٹ جاندا جے او پتر جڑا باپ دی شکایت کرن نبی دے بوے آیا جدوں میرے نبی پوچھیا بابا نوجوان کون ہے بابے نے پتر ول ویکھے اے نہیں آگیا کملی والے میرا پتر ہے کہن لگا سنیا اے میری جان سنیا پتر میری جان ہے
میرے نبی دی آنکھا جی اتھروئی آئے فرمایا بابا آج میرا جڑی تیری جان ہے اے پتر تیری شکایت کر نبی دی بار گجے آیا بابے نے ایک باری نبی وال ویکھے آؤ ایک باری پتر دے چہرے وال ویکھے آؤ عرض کی دی کملی والی آؤ تے عرض کرائیں تے میں جواب پیش کر دے آؤ اچانک جبریل آگئے عرض کی دی کملی والی آؤ اس بابے نے تیری بار گجے آؤں گلی چا اپنے پتر دے گامی چ کوئی شیر لکھے نہیں اے بابے نو یا کوئی شیر سنا دے میرے نبی نے فرمایا بابا سنے تو اپنے پتر دے گامی چ کچھ شیر رکھے نے بابا ذرا نبی نو شیر سنا دے بابا چیخا مار کے رو پہ آؤ کہنے لگا کملی والے تو واقعی سچا نبی ہے او شیر دے جے میرے کنہ نے بھی نہیں سنے دلوں دیا جان نے میرے آقا فرمایا بابا شیر سناؤ نوجوانوں ذرا دل دے کنہ نال سنے آ جائے او بابا روئی جا رہے آؤ کہنے لگا سنے آؤ جدو میں جوان آیا ہو میرے ماں پیاں میری شادی کر دی تھی کملی والی آؤ ہر ماں پیاں دی طرح میں بھی دعا کی تھی ربا میں نے ایک پتر دے دے ربا میرے بڑے پیدا سہارا دے دے اللہ دی بارگاہ چ دعا کردا رہیا اللہ نے مینوں پتر عطا کیتا ہو عرض کیتی سونے اے پتر میری جان بن گیا کملی والی مینوں ویکھ ویکھ کے جیوندا رہیا اے ہسدا سی میں ہسدا ہوں اے روندا سی میں روندا سا کملی والی ساری رات دے سرانے بیٹھ کے گزاردا رہیا اے دا مکھڑا ویکھ کے کملی والی میں جوان ہوندا رہیا کملی والی مینوں اپنے چٹے وال بھول گئے سونے اپنے لباں چ لقمے نکال کے میں ایدے لباں چ ڈالدا رہیا میں اپنی کمائی نو کھلائی سونے اے عرب دے پہاڑ گواہ میں سارا دن انہوں موڑیاں تے بٹھا کے انہاں پہاڑاں بھی سیر کردا رہیا ہوں سونے اے دے لباں چ لفظ نکلدا سی میں فوراً پورا کر دیندا رہیا ہوں انہوں کدے بخار ہو جاندا سی اے دے موت دے خیال دے نال میں جھوندا ہی مر جاندا رہیا ہوں سونے انہوں میں پالدا رہیا ہوں پھر او بھی ویلا آ گیا اے دی کمر سیدھی ہو گئی میری کمر جھک گئی اے دے بال کالے ہو گئی میرے بال چٹے ہو گئے اے دے تے جوانی دی بہاریں آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی آج پترے میں جو گائے ہو گیا او میری کمائیاں کھان والوں ہو میری شکایتاں نبی دی بارگاہ چ لگاندا ہے آج یہ دیاں کمائیاں چ میرے حصے مک گئے نے نبی کریم نے فرمایا بابا تیرا پتر کہندا ہے میرا بابا میری تنخواہ رکھ لیندا ہے بابا چیخ مار کے رویا عرض کردا کملی والے آؤ میں بڑھے بارے تنخواہ کی کرنیاں نے میں تے سنیا ہے نبی نے فرمایا ہے جدوں دھیاں دے بہنا بھوپے آ جان انہاں نو خالی نہ ٹرے آ جائے کملی والے میریاں بیٹیاں ملن ہوندیاں نے میریاں بہنیں دیاں پھپھیاں ہوندیاں نے میں کمان جوگا نہیں رہا اے دے کولوں پیسے لے کے اے دیاں تے اپنیاں بہناں نو دے دینا کملی والے آؤ اج میرے پتر دیاں کمائیاں چ میرے حصے مک گئے نہیں اے دی کمائی چ میرا حصہ ہی کوئی نہیں جڑا میریاں کمائیاں کھا کے پلے آئی نبی کریم ستر نال رو رہے صحابہ دیاں چیخاں نکل گئیاں بابے ستر نال اپنی کہانی سنائی میرے نبی اٹھ کے کھڑے ہو گئے اور نبی جڑا پتھر مارن والے نو دعا دیندا ہے اس نبی نے نوجوان دے سینے تے مکا ماریا میرے آقا فرمایا ابو دی شکایت کرنے والے آؤ سن محمد دی عدالت دا فیصلہ فرمایا انت و مالک لی ابی کا فرمایا جیویں تو بابے دا ہے تیرا مال بھی بابے دا ہے تو بابے دا تیرا مال بھی تیرا سارا کچھ ہے بابے دا کون ہمیں اپنے باپ دے حصے نکالن والا تو تے آپ دا حصہ ہے
آپ دا حصہ پھر کریم نے فرمایا انت و مالک لی ابیک، تیرا مال اس بابے دا ہے، تو ابو دا حصہ نہ کٹ، ابو دی تلی تے تنخواہ رکھ کے کہا ابو جی آ تنخواہ یہ باقی تسی رکھ لو، میرا حصہ میں نہ دے دے۔ ابو دے حصے نہ کٹ، ابو کو اپنا حصہ دیا کر کہ تو اس باپ دا حصہ ہے کہ تو ہڈے کو پیسے تے نہیں چاہتے، یہ پیسے تے نہیں مانگ دے تو ہڈے کو، یہ تو ہڈے کو 10 منٹ مانگ دے، وقت مانگ دے کہ میرا پتر شام نو آوے تے میرے کول بیٹھ کے میرے دکھڑے سن لیا کرے۔ گرامی قدر حضرات، ایسے ایسے حضرت عمر فاروق دے دور دے اندر ایک نوجوان فوج وچ بھرتی ہویا۔ حضرت عمر فاروق نے نا کسی جنگ تے اس بچے نو بھیجا، نوجوان نو۔ چند دن گزرے تھے کہ نبینا بابا حضرت عمر فاروق دی عدالت وچ آیا تے عرض کردا ہے حضور میرا پتر کتھے ہے؟ فرمایا بابا تیرا پتر کون ہے؟ آپ نے نام پتہ دسیا تے آپ نے پتہ کرایا تے پتہ چلے جڑا نواں فوجی بھرتی ہویا نا وہ اس بابے دا پتر ہے۔ آپ نے فرمایا بابا تیرا پتر تے میں فلاں جگہ جہاد تے بھیجے ہے۔ بابے نے ہاتھ جوڑے تے رو رو کے تے عرض کردا ہے اے سیدنا عمر فاروق تسی ویکھ رہے میری اکھاں تے ہے پر نور کوئی نہیں، میں نبی نہ ہوں تے کائنات چ میری ایک کوئی اولاد تے ایک کوئی سہارا میرا پتر ہے تے میرے نال پیار بڑا کردا ہے، مینوں اودے نال پیار بڑا ہے۔ اور روزانہ مینوں وضو بھی کراندا تے میرا ہاتھ پکڑ کے ٹردا تے میرا پتر نا شام نو مینوں دودھ گرم کر کے پلاندا سی، جس دن دا ٹر گیا نا مینوں کسے دودھ بھی نہیں پلایا تے میں عرض کرن آیا میرا پتر بلا دیو، میرے پتر بغیر میرا گزارا نہیں۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے اس بچے نو خط لکھا کہ فوراً مدینے پہنچے۔ فوجی نوجوان جدو مدینہ طیب آیا نا حضرت عمر فاروق دی عدالت تے آپ نے انہوں قریب بٹھا لیا تے آپ نے نا اشارہ کسی نے کیتا کہ بابے نو بلاؤ۔ بابا جدو آیا نا حضرت عمر فاروق نے اس نوجوان نے فرمایا تو بولی نا، انہوں فرمان لگے جا دودھ گرم کر کے لے کے آؤ۔ نوجوان دودھ گرم کر کے لے آیا تے انہیں اس طرح کر کے چپ کر کے اپنے باپ دی تلی تے رکھیا نا تے باپ روئی جاوے روئی جاوے۔ حضرت عمر فرماتے نے بابا رونا کیوں ہے؟ کہندا حضور میرا پتر آ گیا ہے۔ فرمایا بابا کیوں؟ کہنے لگا حضور میں نے پتر دی خوشبو بھی ہو دی ہے، میں نے خوشبو آ رہی ہے پتر دی۔ اے جڑے باپ نو اکھیاں کڑ کے ویکھ دے نا تہاڈی خوشبو آ جاندی ہے، میں نے اپنے پتر دی خوشبو آ رہی ہے۔ پتر نے دوڑ کے باپ نے جفا مار لیا۔ حضرت عمر فاروق فرمان لگے بابا تو واقعی سچا کیا سی، تینوں پتر نال بڑا پیار ہے تے پتر نو تیرے نال بڑا پیار ہے۔ آل حضرت فاضل بریلوی فتاوی رضویہ چ لکھتے ہیں کہ باپ تے پتر کٹھا سفر کر رہے، جنگل چ گزرے تے اچانک باپ دے نا موت دا ویلا آ گیا تے باپ فوت ہو گیا۔ پتر نے تھوڑی دیر رو کے نا باپ دی اتھے جنگل چ کلے قبر بنائی تے قبر بنا کے چلا گیا۔ جتھے جا رہے سی جدو کئی سال دے بعد جدو پتر واپس لوٹیا نا اس جنگل چ گزریا تے انہیں یاد آیا اتھے تے میں باپ دی قبر بنا کے گیا سا۔ جنگل دے باہر کھلو کے نا پتر نے دعا کی تھی تے اس طرح ہاتھ پھیر کے تے اس طرح دور اشارہ کر کے نا باپ دی قبر وال ٹر پیا۔ اعلی حضرت فرماتے نے تھوڑی دور گیا نا پیچھو باپ دی قبر چو آواز آئی پترا کہتے تو قبر چوندہ تے میں باہر ہوندہ میں تینوں ملیاں باج تے نہیں سی جانا، میں تینوں ملیاں باج نہیں سی جانا۔ آروے گڑی رحمت اللہ علیہ فرما دینے باغاں دے آئے آئے بچ اے ہریل تو پھر دا ڈالی ڈالی اے جنہ باغاں دے مر جان مالی پھر رب دا والی اے جنہ باغاں دے
ہر جان والی پھر رب اونا دا والی پیر ویراں دے اے بیری ہوندے پیر ویراں دیاں باواں اے باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں باپ سراں دے تاج محمد ماواں ٹھنڈیاں چھاواں باپ سراں دے تاج محمد نوجوانوں ایک نوجوان ملک شام اپنے بیڑے چ بیٹھ کے کم پیا کرے تے اچانک گلی چو کسی دی نا ہاتھ پہ غیبی چو آواز آئی مدینے ایک نبی آیا جدے تے راضی ہو جائے رب راضی ہو جاتا ہے ایک پیغام سنیا تے اس نوجوان نو خیال آیا کہ نماز روزی حج زکاتہ نہ رب راضی کرا تے او تے بے نیاز تے اللہ حسما دے انہوں کیڑی کسی دی پرواہ او قیامت نو قبول نہ کرے تے میں کی کر لواں گا تے سوکھا کم نہ کرا جا کے مدینے دا نبی راضی کر لواں وہ آپ ہی راضی ہو جائے گا اس غرض نالو نوجوان ملک شام ہی چٹو رہا مدینہ طیبہ دیا راما پوچھدا مدینے والا رہے نالے مدینہ طیبہ والا رہے نالے کہندہ کملی والے آؤ میں تینوں ملنے آ رہے ہوں عرض کردہ ربا انی زندگی دے دے کبری مدینے تیرا یار بے خلواؤ نوجوانوں جدو مدینے دیاں دیواراں نظری آئی آئی او آکے مدینے دیاں دیواراں چمد آئے آکے نکے نکے بچے انہوں سینے لگا کے روند آئے تے کہندہ بچے ہو تو آڈی عظمت دواری جوان اونا ہوا مچ سال اندے ہو جیتے رب دا ماہی پہ سال اندے ہو او ٹریا مسجد نبی دے دروازے چایا کہن لگا السلام علیکہ یا محمد میرے نبی دی نگاہوں دے چہرے دے بھئی سرکار نے قریب بلا لیا ہاتھ جوڑ کے کہن لگا بڑی دوروں آیا ہوں جلدی کرو میں محمد نال ملا دیو میرے آقا نے فرمایا میری ماں نے میرا ہی نام محمد رکھے آئے وہ قدمہ دے ڈگیا روئی جا رہے آؤ کہن لگا سنے آئے میں سن کے آیا تو راضی ہو جے رب راضی ہو جاندہی کملی والے میں ملک شام چٹلتا آیا ہوں جلدی کر میرے تے راضی ہو جاؤ حضور نے بے کیا کپڑے پھٹ گئے نے پیراں وچ چالے نے والا وچ ڈھونڈے فرمایا جا تھوڑی دیر آرام کر لیں کسی سفر دا تھکیا لگنا ہے کہنے لگا کملی والے ہو ساما دا اعتبار کوئی نہیں جلدی کر راضی ہو جاؤ میں رب راضی کرنے آیا ہوں میرے آقا نے کلمہ پڑھا کے مسلمان کیتا اپنی نبوت دی نگاہ نلو دے گھر بیکھے آؤ حضور نے فرمایا نوجوانا جدو گھر اٹھ ریا سے دس تیرے گھر دی کی حالت سی آج انہاں دنوں دے بعد گھر دی یاد آئی او نوجوان چیخا مار کے رو پہ آئی کہنے لگا کملی والے میں اپنے ماں پیاں دی کلی اولاد جدو میں گھروں ٹریا میری ماں نے سینے لا لیا تے کہنے لگی میں پترا میں چھڑ کے نہ جاؤں پترا دے باج ماما پھولو نہیں ہو دیا جاندہ کملی والے میرے بڑے باپ نے سینے لا لیا تے کہنے لگا پترا باج پیو ماں کھلو نہیں ہو دیا جاندہ پترا تیرے جوانی میرے بڑے پہ دسار آئی تینوں بیخنا میں زندگی گزارنا یہ تو ٹر گئی ہوں میں مر گیا ہوں میں نو کون سنبھالے گا پترا میں نو چھڑ کے نہ جاؤں عرض کی تھی کملی والے ہوں میرے ماں پہ روندے رہ گئے میں انہاں نو چھڑ کے تینوں راضی کرنے آیا میں گھروں نکلی آئے او وڈیرے بوئے چ کھلو کے میری راما ویخ دے رہے او میری کانڈ ویخ دے رہے کملی والے جلدی راضی ہو جاؤ میں ماں پہ روندے چھڑے آیا میرے نبی دیاں کچے تھرے آگئے فرمایا نوجوانا کدھر آئے ہیں عرض کر دے سونے تینوں راضی
کر کے رب راضی کرنا آیا۔ حضور نے فرمایا واپس چلا جاؤ، جدے ماں پہ راز روندے ہون او دیتے نبی راضی نہیں ہوتا ہو۔ عرض کیتی سونیا کی میں راضی ہیں؟ فرمایا واپس چلا جاؤ، جڑے وڈیریاں نو روندیاں چھڈے آئے جا کے اونا نو راضی کر لیں، تو مدینے نابیہ میں محمد راضی راضی۔ پھردا تو مدینے دی گلیاں چویں، پچھے ماں پہ روندے ہون تے نبی تے راضی کوئی بیٹھا تو گھر دے بیڑے چویں، ماں پہ راضی نہیں سمجھی، نبی بھی راضی ہے تے خدا بھی راضی ہے۔ انہاں بیڑے چ راضی رکھیا کرو، جی میں ہون اوویں کر لیا کرو۔ میں آخری گل ہے سوال نہ کرا، میری ملت دے نوجوانوں، اج نوجوان یونیورسٹیز اور کالجز دے پڑھے سانو آ کے پوچھتے ہیں خطیب صاحب سکالر صاحب تسی ممبرات تے بیٹھ کے ماں پیو دی شان تے سنا دیو، انہاں دے حقوق تے بیان کر دیو تے اولاد دے حقوق کوئی نہیں۔ اج پڑھے لکھے نوجوان کہتے ہیں جی میرے ابو بڑے سخت طبیعت دے نے تے میرے کلاس فیلوز دے سامنے منو ڈانٹ دیندے نے تے میری بےزتی جی ہو جاندی ہے، تے میرے بارے کی حکم ہے؟ میری ساری تقریر دا نچوڑ ایک ہی جملہ، نوجوانوں سن لو تے غور دے نال سن لو، میں ساری تقریر دا نچوڑ ایک جملے چرز کراں، اپنے ماں باپ دی سختی نو سر سٹ کے برداشت کر جانا تے ہس پینا، آئی تے ماں پیا دا ادب ہے۔ یار امی میٹھا بولے تو میٹھا بولے، ابو میٹھا پتر کر کے بولان تے تو بھی میٹھا میٹھا بولے، تے ابو جھڑک مارے تے تو اکھیاں کڑ کے ویکھ لمیں، اے تے ادب نہیں نا۔ ادب تے آوے جدو ابو گرم ہون اس ویلے تو ٹھنڈا ہو جاؤ ہیں۔ اپنے ماں تے اپنے باپ دی سختی تے انہاں دیاں جھڑکاں نو سر سٹ کے اکھاں نیویاں کر کے ہس کے برداشت کرنا، انہوں بالوالدین احسانا کہندے نے، انہوں کہندے نے بالوالدین احسانا۔ جدو ابو ڈانٹ دے ہون نا اس ویلے غصہ نہ کریا کرو، اکھاں نیویاں کر لیا کرو، جڑے پیو دیاں نہیں نہ سن دے انہاں نو پھر زمانے دیاں سننیاں پیندیاں نے، تے جڑے ابو دیاں سن لینا پھر انہاں نو زمانے دیاں نہیں سننیاں پیندیاں۔ جے تسی چاہندے ہو تو انہوں زمانہ نہ ڈانٹے، پھر اپنے باپ تے اپنی ماں دی ڈانٹ نو مٹھیاں تے کیوں دیاں کہندے نے کہ نالیاں سمجھیا کرو، ایک گالیاں نہیں یہ کیوں دیاں نالیاں ہوندیاں نے، اے سمجھیا کرو، انہاں نال محبت شفقت نہ پیش آؤ۔ اللہ فرماندا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، جدوں ہی انہاں نال بولے تے میٹھا ہی بولیا کر، ہوں کر کے نہیں بولنا۔ میں یہ بڑی لمبی داستان ہے، پھر کدے انشاءاللہ اس دے مفصل گفتگو کریں گے، چونکہ وقت گزر گیا، رات گزر گئی ساری، اگر یاد رکھیے تے عمل کریے تے آ بھی بڑھے۔